السلام علیکم، میں طارق ثانی تے تسی ویکھ رہے ہو میرا چینل رہبر انٹرٹینمنٹ پلس۔ اج پاکستان دی پہلی پلاٹینم جوبلی فلم پنجابی وچ، پنجابی زبان دی پہلی پلاٹینم جوبلی فلم ظلم دا بدلہ، جیہڑی کہ 15 ستمبر 1972 وچ ریلیز ہون والی اک بلیک اینڈ وائٹ پنجابی فلم سی۔ اس فلم دے بارے چ تہانوں مکمل معلومات دیاں گا، جدوں ایہہ فلم لکھی گئی تے کتنے گھنٹیاں دے اندر، دناں دے اندر نہیں، کتنے گھنٹیاں دے اندر ایہہ فلم لکھی گئی، کتنے سرمائے دے نال ایہہ فلم بنی اور اس نے کتنا بزنس کیتا۔ بھٹی پروڈکشن، جیہڑا کہ اس وقت بہت ہی کامیاب ادارہ سی، اپنیاں پنج پہلیاں جیہڑیاں فلماں سن انہاں دیاں بلیک اینڈ وائٹ، انہاں دی سپر ہٹ کامیابی توں بعد اپنی چھیویں جیہڑی فلم بنائی کلر، ہیوی بجٹ دے نال، بہت زیادہ بجٹ دے نال، اوہدی ناکامی توں بعد اس دے ہدایتکار کیفی نے رونا کیوں شروع کر دتا، اوہ کیہڑی فلم سی اور اوہ کیہڑیاں پنج سپر ہٹ فلماں سن جنہاں نے بھٹی صاحب یا بھٹی پروڈکشن نوں آسمان تے لے کے گئیاں۔ ایہہ ساری معلومات تہانوں دیاں گا۔ تہانوں گزارش کراں گا کہ ایہہ ویڈیو تسی پوری ویکھنی ہے تاکہ تہانوں ساری معلومات مل سکے کہ ظلم دا بدلہ کنے گھنٹیاں دے اندر لکھی گئی سی، ایہدے رائٹر کون سن اور اس دے پچھے کی کہانی سی اور کیہڑا پنڈ سی، پنجاب دا کیہڑا پنڈ سی جس پنڈ دے اُتے ایہہ کہانی لکھی گئی۔ تہانوں مکمل معلومات دیاں گا، ویڈیو تسی پوری ویکھنی ہے۔ بھٹی پروڈکشن اس دوران کامیاب ترین ادارہ شمار کیتا جاندا سی اور انہاں دیاں پہلیاں پنج جیہڑیاں فلماں جیہڑیاں کہ سپر ہٹ ہوئیاں، انہاں دیاں پہلیاں پنج فلماں دنیا مطلب دی، چن مکھنا، سجن پیارا، جند جان تے عشق دیوانہ۔ ایہہ سپر ہٹ فلماں سن، انہاں دیاں لگاتار پنج سپر ہٹ فلماں ہوئیاں۔ انہاں فلماں دی کامیابی توں بعد جیہڑے اوہدے ہدایتکار سن، اوہ اوور کانفیڈنٹ ہو گئے اور انہاں نے اک ہیوی بجٹ دی، انہاں نے ایہہ سمجھا کہ بھٹی برادران جیہڑی فلم بنان گے یا بھٹی پروڈکشن جیہڑی فلم بنائے گی، اوہ سپر ڈوپر ہٹ ہوئے گی۔ انہاں نے اپنی چھیویں فلم بنائی، اوہدا بجٹ بہت زیادہ سی اور ہیوی بجٹ دے نال انہاں نے ایہہ فلم شروع کیتی اور کمپلیٹ کیتی تے اس فلم دا ناں سی سجن دشمن۔ سجن دشمن دے نام توں انہاں نے فلم مکمل کیتی۔ اس فلم دے اداکار سن یوسف خان تے مصطفیٰ قریشی مین لیڈ وچ سن۔ سجن تے دشمن ریلیز ہوئی اور ریلیز ہون توں بعد اوہ فلم ڈیڈ فلاپ ہو گئی۔ جدوں ہیوی سرمائے دے نال یا اینے وڈے بجٹ دے نال فلم بنی، ڈیڈ فلاپ ہو گئی تے کیفی صاحب نے رونا شروع کر دتا۔ تے ایس ایم اشرفی صاحب، جیہڑے کہ عنایت حسین بھٹی صاحب دے سالے وی سن، انہاں نے جدوں دیکھیا کہ کیفی صاحب نے رونا شروع کر دتا تے انہاں نے غصہ کیتا۔ انہاں نے کیفی صاحب اُتے غصہ کیتا، یار توں کی زنانیاں دی طرح رون لگ پیا ایں؟ فلماں بندیاں نیں، ہٹ وی ہوندیاں نیں تے فلاپ وی ہوندیاں نیں، اس وچ رونے والی کیہڑی گل اے؟ انہاں نے کیفی صاحب نوں کہیا کہ چل پنڈی چلدے آں اور جا کے نویں کہانی لکھدے آں۔ انہاں نے اپنے رائٹر جیہڑے سن، حفیظ صاحب، جیہڑے کہ ظلم دا بدلہ دے رائٹر سن، انہاں نوں نال لتا اور گڈی بہہ کے اور پنڈی دی طرف روانہ ہو گئے۔ جدوں اوہ پنڈی توں 50 کلومیٹر پچھے سن تے انہاں نے اک پنڈ آیا اوہ رستے چ، انہاں نے دسیا کہ ایتھے اوہ پنڈ موجود ہے، اس جگہ اوہ پنڈ موجود ہے جنہاں دا ایہہ رواج ہے کہ جدوں انہاں دے مرد گھروں نکلدے نیں تے جیہڑے انہاں اس پنڈ دے چودھری سن، انہاں دا ایہہ حکم سی کہ جدوں انہاں دے مرد گھر چوں نکلدے سن تے پنڈ دیاں جیہڑیاں عورتاں سن یا مرد سن، انہاں نوں حکم سی کہ جتھے اوہ کھڑے نیں، اوتھے ہی کھڑے رہ جان۔ ہلن جلن دی اوہناں نوں اجازت نہیں سی۔ اور جدوں اوہناں دیاں عورتاں بگھی تے نکلدیاں سن تے مرداں نوں حکم سی کہ اوہ پردہ کر لین، اپنے منہ نوں کج لین۔ اس طرح اس پنڈ دا رواج سی۔ اور اس پنڈ دا نام میں تہانوں نہیں دساں گا۔ اوہ پنڈ ہن وی موجود ہے اور حالی وی لوک اوتھے وسدے نیں، یعنی کہ بہت وڈا اوہ پنڈ ہے۔ خیر، جدوں ایہہ قصہ اوہناں نے سنیا تے اوہناں نے کہیا کہ یار، سانوں تے ایہہ کہانی مل گئی ہے۔ اور اوہناں نے اس پنڈ تے، کہانی اتے، اس پنڈ تے اوہناں نے فلم لکھی ظلم دا بدلہ۔ رائٹر جیہڑے سن حفیظ صاحب، اوہناں دے نال ہی سن۔ یعنی کہ فلم کنے گھنٹیاں چ لکھی گئی؟ تقریباً 3 اور 4 گھنٹے، یعنی کہ 2.5-3 گھنٹے دے اندر۔ 50 کلومیٹر دا فاصلہ سی پنڈی آن تک۔ اور جدوں اوہ پنڈی پہنچے، فلم دی کہانی مکمل ہو چکی سی۔ یعنی کہ 2، 2.5، 3 گھنٹے دے اندر اندر ایہہ کہانی لکھی گئی اور اس کہانی تے بنی گئی سپر ڈپر ہٹ فلم ظلم دا بدلہ۔ اوہ اپنے دور دی، پاکستان دی پہلی پلاٹینم جوبلی فلم سی پنجابی زبان وچ۔ اور اس وقت جدوں ایہہ فلم بنی تے تقریباً 3، 3.5، 4 لکھ دے درمیان ایہہ فلم بنی اور اس دور دے اندر 22 لکھ روپیہ اس نے بزنس کیتا ہے۔ یعنی کہ اگر اج دا حساب لگایا جائے تے ارباں روپے چ اوہ گل جاندی ہے۔ یعنی کہ 3.5، 4 لکھ روپے بنی ہوئی فلم، اس نے 22 لکھ روپیہ اس دور دے اندر بزنس کیتا سی۔ اور اس گل توں ایہہ ثابت ہوندا ہے، اس گل توں ایہہ ثابت ہوندا ہے کہ اگر تسی کوئی چیز وی بنانا چاہندے ہو، تسی کوئی چیز لکھنا چاہندے ہو، تے نہ تے اس واسطے زیادہ تردد دی ضرورت ہوندی ہے، تے نہ اس واسطے تہانوں ادھر ادھر پھرن دی ضرورت ہوندی ہے۔ تہاڈے ارد گرد اینیاں کہانیاں نیں کہ اوہناں کہانیاں نوں اگر تسی لبھنا شروع کر دیو تے کئی سو کہانیاں تہاڈے ارد گرد تہانوں ملن گیاں۔ پہلیاں پنج سپر ہٹ فلماں، اس توں بعد ہیوی بجٹ دی اک فلم ڈیڈ فلاپ، کاسٹ وی اچھی سی، یوسف خان ہیرو سن، مصطفیٰ قریشی ولن سن، کاسٹ وی اچھی سی اور رنگین فلم وی سی۔ اس دے باوجود اوہ ڈیڈ فلاپ۔ اس توں بعد 2.5-3 گھنٹے دے اندر لکھی ہوئی فلم اور بہت گھٹ سرمائے دے نال بنی ہوئی فلم، اوہنے پلاٹینم جوبلی فلم دا اعزاز حاصل کیتا اور اپنے دور دی سپر ڈپر ہٹ فلم رہی۔ کہانی وی بڑی اچھی سی اور بھٹی صاحب اور کیفی صاحب دا اس ٹائم عروج سی، اوہناں دی بنائی ہوئی اور اوہناں دی بنائی وی کوئی وی کہانی سپر ہٹ ہوندی سی، اوہناں دا خیال سی۔ اور اس گل دی وجہ توں اوہ مغرور ہو گئے سن۔ اوہناں نے سوچیا کہ بھٹی پروڈکشن جو بنائے گی، اوہ سپر ڈپر ہٹ ہوئے گی۔ پر اللہ تعالیٰ نے اوہناں نوں اوہناں دے غرور دی سزا دتی ہے، اوہناں دی سوچ دی سزا دتی ہے۔ اور وڈی سرمائے دے نال بنائی فلم فلاپ تے بہت گھٹ اور بہت کم سرمائے دے نال بنائی فلم سپر ڈپر ہٹ رہی۔ بہرحال، امید کرنا کہ جیہڑی میں تہانوں معلومات دتی ہے، اوہ تہانوں پسند آئی ہوگی۔ تے کمنٹس کر کے، پیارے جیہے کمنٹس کریا کرو، تاکہ میرے کم دے بارے چ جیہڑی تنقید تسی کرنا چاہو یا بہتری دی طرف اگر کوئی میرے کم لے کے آنا ہے، اس واسطے تسی مینوں مشورہ دے سکو۔ میں امید کرنا کہ تہانوں میری ویڈیو چنگی لگی ہوئے گی۔ اگر تہانوں میری ویڈیو پسند آئی ہے، میرے چینل نوں لائک کرو، سبسکرائب کرو، شیئر کرو تے اگلی ویڈیو تک اللہ حافظ۔